کیا تو نبی دی گل کرنے نبی دی آل ورگا کائنات اندر سونا کوئی نہیں سید بھی سونا جدی آل اتنی سونی آمینہ دا لال کتنا سونا آئے گا کانا گلنا کر گئے کانا کہنا میں نبی ہوں میں کہنا جتھے اپنا نبی ہوئے اینا پیارا اوے جتھے اپنا نبی ہوئے اینا پیارا اتھے کانے آنو کان پوچھ رہے ہم لکھیا آئے ہائے ایک اسی نات خانی کرنے ہیں اسی ناتا پڑھنے ہیں اسی لکھیاں ہوئیاں پڑھنے ہیں صدقے جامع عائشہ صدیقہ مومنہ دی ماں تو جنہیں آمنہ دے لالو سامنے بے کے نبی دی نات لکھی ہے عائشہ صدیقہ فرمانیاں نے شمس لنا وللآفاق شمس لنا وللآفاق شمسی خیر من شمس السماء کیڑا فرمایا اگر کار کھس گئی کار ورگی کار دے دیاں گا اگر کار کھس گئی کار ورگی کار مل جائے گی گھر ورگا گھر مل جائے گا پیسے ورگے پیسے مل جان گے پترہ ورگا پتر بھی آ جائے گا دھیاں ورگی دھی بھی آ جائے گی کدے پترہ دی کمی پترے پوری کر دیں دن کدے جناب من دھیاں دی کمی پوتریاں تے دوتریاں پوری کر دینیاں نے فرمایا انہاں دا بدل کوئی نہ کوئی دے دیاں گا تیرے دل نو سکون مل جائے گا لیکن محبوب دی واری آئی رب احسان جو نہیں دسیا بلکہ مننا والا احسان کیوں فرمایا محبوب دی اگر ایک دفعہ بے قدری ہو گئی اے ہو جا محبوب میرے کول بھی نہیں دوبارہ تانوں دے دیواں چان چڑھیا آمینہ دے لال دا جدوں کوئی پوچھے گا چڑھے اے محفل سجا کے بیٹھے ہو وجہ کیے اسی کہاں گے چان چڑھے آمینہ دے لال دا تیری ہر ادا پہ ہے جان فدا تیری ہر ادا پہ ہے جان فدا تیری ہر ادا نے مزہ دیا صدقے جامع تیرا میرا لعاب زحمت ہے آمینہ دے لال دا لعاب رحمت ہے تیرے میرے تھوک دے اندر وبا ہے آمینہ دے لال دے تھوک مبارک دے اندر کائنات واسطے شفا ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محمد درود پاک اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه ایک دفعہ پیار دے نال پڑھ لو میٹھی جی آواز دے اندر الصلاۃ والسلام علیک یا اونچی آواز نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله نبیوں کا سلطان سونا آ گیا نبیوں کا سلطان سونا آ گیا سارے دفعہ پڑھ لو نبیوں کا سلطان سونا آ گیا نبیوں کا سلطان سونا آ گیا
کرے جس دے کر دے رے انبیاء وہ صاحب قرآن سونا آ گیا وہ صاحب قرآن سونا آ گیا ہر محبت والا پڑھے گا آ گیا ذیشان سونا آ گیا اے یتیموں بے کسو خوشیاں کرو اے یتیموں بے کسو خوشیاں کرو کیوں سب نو سینے لان سونا سب نو سینے لان سونا سینے توڑ سونا آ گیا سب سینے توڑ سونا آ گیا سب سینے لوڑ یہ میں کیمرہ سائڈ تے کرایا تھا کہ تھوڑا نورانی چہرہ میں دیکھ سکا نعرہ تکبیر اللہ لوگ مسجد بڑی ایمانداری نہ بول رہے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر تاجدار ختم نبوت سب نو سینے زندہ باد زندہ باد سب نو سینے لوڑ سونا آ گیا نبیاں دا سلطان سونا آ گیا آ گیا ذیشان سونا آ گیا اور باہم قدر تیرے حلیمہ سعدیہ باہم قدر تیرے حلیمہ سعدیہ تیرے گھر مہمان سونا تیرے گھر مہمان سونا آ گیا آ گیا ذیشان سونا یہ بھی پیار نال پڑھ لو آ گیا ذیشان سونا آ گیا نبیاں دا سلطان سونا تانوں گل کراں بھی تسی سبحان اللہ کہو گے تو سبحان اللہ دے بدلے دے اندر میں دین سناواں گا ہن جڑی آیت پڑھی ہے وہ گل کرنی ہے اللہ کے عالم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم ایک کٹا دے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میرے رب دا قرآن بولیا میرے نبی دی زبان اقدس تے جاری ہویا خاک کائنات دا فرمان ہے تیرے تے میرے نبی دی زبان ہے تے لکھیا وچ قرآن ہے رب اعلان فرماندا ہے میرے محبوب تسی فرما دیو اللہ رب العالمین نے مومناں تے احسان کر چھڑیا اے اللہ کس چیز دا احسان کیتا ہی تے کس ویلے احسان کیتا ہی دونوں گلاں دا جواب اس آیت دے اندر موجود تیرے تے میرے رب نے ارشاد فرمایا لقد من اللہ احسان کرنے والا اللہ جس دا احسان ہویا او محمد رسول اللہ تے جنہ تے احسان ہویا او سونی امت محمد مصطفیٰ اللہ نے احسان کر چھڑیا اللہ کے عالم نے سانو اپنا محبوب عطا کر چھڑیا میرے مالک دا احسان ہو گیا اے ہو جا محبوب رب العالمین دے آنا ایک کائنہ قدرت ساز دے اندر بھی کوئی نہیں رب دا جڑا خزانہ ہے نا انہاں خزانیاں دے اندر بھی محبوب جا خزانہ اور کوئی نہیں تسی آکھو گے کہ میں گل کیتی سی کہ مننا دا معنی بھی ہوتا ہے احسان کرنا
تے سورۃ الرحمن دا نام ہے حل جزاء الاحسان الا الاحسان. اس دا معنی بھی ہوتا ہے احسان. ان دا معنی بھی احسان ہے تو اس دا معنی بھی احسان ہے. یہ علمی گفتگو ذرا سمجھ آ جائے. مننا دا معنی بھی احسان ہے تے احسان دا معنی بھی احسان ہے. اللہ نے اپنی نعمتاں گنائیاں نے ساریاں سورۃ رحمان دے اندر کئی ساریاں نعمتاں بڑیاں نعمتاں گنائیاں. پھر فرمایا کہ احسان دا بدلہ احسان ہوندا ہے. فبأي آلاء ربكما تكذبان. تسی اپنے رب دی کیڑی کیڑی نعمت نو جھٹلاؤ گے. بڑا احسان ہویا. لیکن اون دے وچ تے این دے وچ فرق کی ہے. وہ بھی احسان تے محبوب اللہ نے عطا کیتا مننا دا معنی بھی احسان. علماء کرام نے لکھیا وہ جڑا احسان اوتھے ہے نا وہ دا مطلب یہ ہے اللہ پاک نے دسیا کہ میں تواڈے تے احسان کیتا تے ایتھے فرمایا احسان کیتا. دونوں دے اندر فرق واضح کر چھڑیا. فرمان لگے ان احساناں دا مطلب یہ ہے کہ اگر تسی ان دی ناقدری کر بیٹھے پھر تسی مینوں کر لیا راضی تے میں اس دا بدل تانوں عطا کر دیاں گا. سمجھ نہیں آئی بات دی. اوتھے گل ہوئی ہے کہ اگر میں تانوں دیواں کار ہن سمجھ جاؤ گے احسان حل جزاء الاحسان الا الاحسان. میں مثال دے رہا ہوں. اللہ پاک فرماتا ہے کہ میرے بندیاں میں دیواں تینوں کار تینوں میرا شکر ادا نہ کرنا آوے تے کار تیرے کو گھس جاوے پھر تو آکے ربا غلطی ہو گئی میرے کو اتنی اچھی سواری واپس چلی گئی. اے اللہ اگر تو راضی ہے مالکہ ایک دفعہ پھر اپنی نعمت میں عطا فرما دے. اور سمجھا جے گل جدوں بندہ دعا کردا ہے نا اے اللہ وہ جیڑی نعمت میرے کو کھس گئی ہے نا وہ دوبارہ مینوں دے دے. اس دا معنی احسان ہے. اللہ فرمایا اے جڑا احسان ہے کہ اگر ایک دفعہ نعمت میں دے دیتی تو وہ کھس گئی پریشان نہ آیا کہ میں پھر دین تے بھی قادر ہوں. تو پھر منگی میں پھر تینوں دے دیاں گا. لیکن محبوب دی واری اللہ پاک نے فرمایا لقد احسان اللہ والمؤمنین کہ اللہ نے احسان کیا نہیں. فرمایا من اللہ اللہ نے احسان کیا. دوسرا کیڑا فرمایا اگر کار کھس گئی کار ورگی کار دے دیاں گا. اگر کار کھس گئی کار ورگی کار مل جائے گی. گھر ورگا گھر مل جائے گا. پیسے ورگے پیسے مل جان گے. پترا ورگا پتر بھی آ جائے گا. دھیاں ورگی دھی بھی آ جائے گی. کدے پترا دی کمی پوترے پوری کر دیں دن. کدے جناب من دھیاں دی کمی پوتریاں تے دوتریاں پوری کر دیندیاں نے. فرمایا انہاں دا بدل کوئی نہ کوئی دے دیاں گا تیرے دل نو سکون مل جائے گا. لیکن محبوب دی واری آئی رب احسان جو نہیں دسیا بلکہ مننا والا احسان. کیوں فرمایا محبوب دی اگر ایک دفعہ بے قدری ہو گئی ایہو جا محبوب میرے کول بھی نہیں دوبارہ تانوں دے دیواں. اللہ پاک فرمایا کہ اگر یہ محبوب دی ناقدری تسی کیتی تے آمنہ دے لال ورگا لال کوئی نہیں دوسرا. یہ میری گل ہوتی تے پھر شاید اعتراض کردا. آؤ نا کلندر لاہوری والا سٹال کوٹیا ساڈا بابا جی فرماندے ہوندے سن او کلندر بولیا اقبال بولیا. لیکن اسی تے کہنے حضرت علامہ اقبال ارشاد فرماندے ہیں. ہاں علامہ اقبال فرماندے ہیں رخ مصطفیٰ ہے وہ آئینہ کہ اب ایسا دوسرا آئینہ. رخ مصطفیٰ ہے وہ آئینہ کہ اب ایسا دوسرا آئینہ. نہ کسی کی بد میں خیال میں نہ دکان آئی نہ سال میں. نہ کسی کی بد میں خیال میں نہ دکان آئی نہ سال میں. علامہ اقبال نے فرمایا ایویں دا محبوب کوئی دماغ ہے کہ سوچ نہیں سکتا. اور ایویں دے محبوب نو بنانا والا سانچا رب دی دکان وچ بھی دوسرا کوئی نہیں. وسائل ساری زندگی رہنے کدے مکے نے مسئلے نہیں مکتے بندہ مک جاتا ہے. اس واسطے اسی جشن منانا ہے تے گج وج کے منانا ہے. کیوں زمانے تو بچنا ہے. یہ ٹھنڈیاں بھی لانیاں لائٹنگ بھی کرانی ہے ساؤنڈ بھی منگانے تے دسنا کی دسنا ہے. اسی کہنا چن چڑھیا آمینہ دے لال دا. جدوں کوئی پوچھے گا چڑھیا
پیچھے وجہ کی ہے اسی کہاں گے چن چڑھے آیا مینا دے او چن چڑھے آیا مینا دے مک گئیاں دنیا تو راتاں کالیاں مک گئیاں دنیا تو راتاں نوری مکھڑا نال زلفاں کالیاں اے نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں پھر کی ہویا ہو گئیاں قربان ویکھن والیاں ہو گئیاں قربان ویکھن والیاں ہو گئیاں قربان ویکھن والیاں تسی محبت نال نہیں پڑھ رہے باوا دے بلند پڑھو ہو گئیاں قربان ویکھن اگلی گل بڑی با کمال کیتی کہندا کی بگاڑے کا زمانہ اس دا او کی بگاڑے کا زمانہ اس دا کس دا جیدیاں سونا کرے رکھوالیاں جس دا رکھوالا آمینہ دا لالے او پڑے جیدیاں سونا کرے رکھوالیاں جیدیاں سونا کرے رکھوالیاں میں گل کی کہ محبوب ورگا محبوب کائنات اندر دوجا نہیں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں او مصر دیاں عورتاں انہاں دے جناب حضرت یوسف نے بھی کہتے اپنی انگلیاں کٹ لیاں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے اس گل تے کوئی تعجب نہیں ہے کہ مصر دیاں عورتاں نے یوسف علیہ السلام نو تک کے انگلیاں کٹ لیاں فرمایا آؤ ویکھو ایک یوسف سی ایک یوسف دا بھی آقا ہے فرمایا میرے چند عربی نو ویکھ کے عرب دے تاج داراں نے اپنی گردناں کٹا چھڑیاں نے آپ نے کلام لکھیا ہائے ہائے ایک اسی نعت خوانی کرنے ہاں اسی نعتاں پڑھنے ہاں اسی لکھیاں ہویاں پڑھنے ہاں صدقے جاواں عائشہ صدیقہ مومنہ دی ماں تو جنہیں آمنہ دے لال نو سامنے ویکھ کے نبی دی نعت لکھی ہے عائشہ صدیقہ فرمانیاں نے شمس لنا وللآفاق شمس لنا وللآفاق شمس شمسی خیر من شمس السماء آپ فرمانیاں نے ایک آسمانہ دا سورج ہے ایک ساڑا بھی سورج ہے فرمایا آسمانہ دے سورج دے نالوں ساڑا سورج زیادہ شان والا ہے آگے آپ فرمانیاں نے شمس السماء تطلعو بعد فجر مومنہ دی ماں فرمانیاں ماں دا حیا نیک پتری کرنے نے حلالی پتر ماما دا عدب کرنے نے حضرت امی عائشہ صدیقہ فرمانیاں نے شمس لنا وللآفاق شمس شمسی خیر من شمس السماء شمس السماء تطلع بعد فجر والشمس يطلع بعد العشاء آپ فرمانیاں نے آسمانہ دا سورج ہے ایک ساڑا بھی سورج ہے فرمایا ساڑا سورج آسمانہ دے سورج نالوں زیادہ چمکدار ہے فرمایا آسمانہ دا سورج فجر تو بعد نکل آئے تے مغرب تو پہلے طلوع ہو جانا فرمایا جڑا اللہ نے مجھے عاشق کو سورج عطا کیتا اے فجر تو بعد بھی طلوع رہنا ہے عشاء تو بعد بھی طلوع ہی رہنا ہے اے محبوب کدے غروب نہیں ہویا اے دا تاج نبوت ہر ویلے چمکدا رہندا ہے ہر ویلے نبی دی نبوت دا تاج چمک رہا ہے میرے بھائی کی گل کری 7 ستمبر اے یوم تحفظ ختم نبوت دا دینے ہائے ہائے ایک یہودی نا نبی پاک دے کول آیا تے آگے کہنے لگا کہ تسی اللہ دے سچے نبی ہو نبی پاک فرمایا ہاں میں اللہ دا سچا رسول ہوں کہ وہ گو لے کے جا رہا سی گو سمجھے نہیں اپنی کمیاں گو
وہ گو لے جاوے. نبی علیہ الصلوۃ والسلام نو عرض کرنا کہ اگر تسی اللہ دے سچے رسول ہو تے پھر اے گو بول کے آکھے تے دسے تے تسی کون ہو. ہن ذرا سمجھا جے گو بول کے دس دے کہ تسی اللہ دے رسول ہو تے میں تانوں رسول من جاواں گا. عزیزان گرامی قدر آمینہ دے لال بولے فرمان لگے یاد اب من انا اوے گو دس میں کانا. گو بولی کہ نہیں الحمدللہ رب العالمین. اس کو پہلے کی دال ہوئی وہ بھی میں کر دینا رہ نہ جائے کہ اچھا سا سے اس دالے وچ بھی ہے. نبی پاک نے جو پوچھا نا آپ نے فرمایا دس من انا میں کون. کہ سب تو پہلا جڑا گو نے جملہ بولیا کتابہ میرے کو موجود حوالہ میں دکھانا. سب تو پہلے گو بول کے کہتے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول جائی کہ نہیں آئی. سب تو پہلے یہ میرے کو کتاب موجود ہے نبی پاک نے بلایا نا صدیانو یاد اب اوے گو جو کہتے لبیک یا رسول اللہ آقا میں حاضر. اور بھی پتہ ہے یہ سیاسی نعرہ نہیں ایمانی نعرہ ہے. نجبہ نبی نے پوچھا من آنا دس میں کون. گو بول کے کہنے لگی الحمدللہ رب العالمین. تمام تعریفہ اس رب واسطے جڑا سارے جہاناں نو پالن والا. اگے کہنے انت رسول رب العالمین و خاتم الانبیاء والمرسلین. وہ کہہ دیئے تمام تعریفاں رب لئی نے. جڑے رب لئی فرمایا جڑا رب جہاناں نو پالن والا ہے جڑے رب دے تسی محبوب ہو سارے نبیاں دے سردار ہو نالے آخری نبی ہو. وہ کہہ دی تسی آخری نبی ہو. ایک کانا ملدا دجال آیا وہ کانا آیا اور غلام ہے اب کہتا غلام احمد وہ کیسی کہنا غلام احمد ہیں وہ آیا کانا ایدہ تیر مارتا جا وہ کانا آکے کہتا میں بھی نبی ہاں. اور میں کیا نا ہے نبی سونا ہوتا ہے کوئی نبی نہیں ہوتے. میں کیا تو نبی دی گل کرنے نبی دی آل ورگا کائنات اندر سونا کوئی نہیں. سید بھی سونا جدی آل اتنی سونی آمینہ دا لال کتنا سونا آئے گا. کانا گلہ کرتا ہے کانا کہنا میں نبی ہاں. میں کہنا جتھے اپنا نبی ہوئے اینا پیارا اوے جتھے اپنا نبی ہوئے اینا پیارا اتھے کانیاں نو کون پوچھ رہے. جڑا منگا نبی نو آخری نبی بولے سبحان اللہ تے نالے مل کے پڑھے جتھے اپنا نبی ہوئے اینا پیارا. اے چا سبب کے بات ہے جتھے اپنا نبی ہوئے اینا پیارا. جتھے اپنا نبی ایسے گل دے نات کامی بھی ظاہر نہیں ہیں لیکن اسی شرم نے مارے کدے نہیں بولے. سان بھی ہو گئے جتھے اپنا نبی اور جتھے اپنا نبی ہوئے اینا پیارا اتھے کانیاں نو کون پوچھ لائے. جتھے اپنا نبی ہوئے اینا پیارا اتھے کانیاں نو کون آوازیں بلند پڑھو جتھے اپنا نبی ہوئے اینا پیارا. اتھا چک کے جتھے اپنا نبی ہوئے اینا پیارا. بابیاں نو تے مریضاں نو چھٹی ہے باقی جڑے جوان نو چھٹی وہ بولن جتھے اپنا نبی ہوئے اینا پیارا. جتھے اپنا نبی ہوئے اینا پیارا اتھے کانیاں نو کون پوچھ لائے. جتھے بہلول جیا ہوئے دانا او پیر علی دا منع مسیحت. جتھے بہلول جیا ہوئے دانا اتھے سیانیاں نو کون پوچھ لائے. جتھے بہلول جیا ہوئے دانا او جتھے بہلول جیا ہوئے دانا اتھے کان سیانیاں نو کون پوچھ لائے.
जिथे अपना नबी होवे ना प्यारा उथे कानिया नू कौन पुछे जिदा सीना करे आके सुभान जिंदाबाद जिंदाबाद ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद। मैं गल की कि महबूब या महबूब कायनात के अंदर कोई नहीं। हजरत उमैरा बिन्ते मसूद अंसारिया रज़ी अल्लाह तआला अन्हा ये नबी दी साहबियां हैं। मैं ये गल करके बस मुकम्मल कर देनी है गल। हाय हाय हजरत उमैरा बिन्ते मसूद अंसारिया एक दिन ना अपनियां हमशीरा दे कोल बैठियां ते कहंदी अच्छा भी तुसी घर दा काम काज कर लो ते मैं जांदी पईयां दरे मुस्तफा दे। ये गल पहले तुसी नहीं सुनी ते सुनाई मैं भी कोई नहीं पहली दफा मैं गल सुनांगा। की कहदियां मेरी भैनों तुसी बैठो घर का काम काज नबेड़ो ते मैं जांदे पे नबी दा दीदार करन वास्ते। सुभान अल्लाह। ते दूजियां भैणां जेहड़ियां सन ना वो अर्ज कर लगियां बड़ी भैन से बाजी कली कली ने आमना दा लाल तकना है तू कली तक के आएगी तेरा जी करदा है साडा नहीं करदा तेरा ही जी करदा है सोने नूं वेखण नूं साडा नहीं करदा साडा भी जी करदा है। ਵੇਖੋ ਸ਼ਾਇਰ ਨੇ ਬੜੀ ਖੂਬ ਤਰਜਮਾਨੀ ਕੀਤੀ ਕਹਿੰਦਾ ਚੁੱਕ ਚਰਖਾ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ ਡਾਵਾਂ ਚੁੱਕ ਚਰਖਾ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ ਡਾਵਾਂ ਵੇ ਲੋਕਾਂ ਪਾਣੇ ਸੂਤ ਕੱਤਦੀ ਤੰਦ ਤੇਰੀਆਂ ਮੈਂ ਯਾਦਾਂ ਦੀਆਂ ਪਾਵਾਂ ਵੇ ਲੋਕਾਂ ਪਾਣੇ ਸੂਤ ਕੱਤਦੀ। ਤੇ ਮੇਰਾ ਬਿੰਤੇ ਮਸੂਦ ਅੰਸਾਰੀਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ अन्हा ਜਦੋਂ ਜਾਣ ਲੱਗੇ ਭੈਣਾਂ ਕਹਿੰਦੀਆਂ ਕੰਮ ਹੁੰਦੇ ਰਹਿਣਗੇ ਕੰਮ ਹੁੰਦੇ ਰਹਿਣਗੇ ਜੇ ਤੂੰ ਚੱਲੀ ਹੈ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਭੈਣ ਤੇਰੇ ਨਾਲ ਜਾਣਾ ਹੈ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮੈਰਾ ਬਿੰਤੇ ਮਸੂਦ ਅੰਸਾਰੀਆ ਕਹਿਣ ਲੱਗੇ ਚਲੋ ਆਓ ਫਿਰ ਚੱਲੀਏ ਆ ਜਾਓ ਇਹੀ ਗੱਲ ਤੇ ਸਾਰੀਆਂ ਚੱਲੀਆਂ ਪੰਜੇ ਭੈਣਾਂ ਰਲ ਗਈਆਂ ਨੇ। हज़रत उमैरा बिन्ते मसूद अंसारी रज़ी अल्लाह तआला अन्हा आप अगे अगे ने चार हमशीरा मोहतरमा पीछे ने चलदे चलदे लजपाल नबी दी खिदमत आलिया दे अंदर हाजिर हो गईयां। उस वेले तेरे तेरे लजपाल नबी करीम नबी रऊफुर रहीम नबी हां सोना लजपाल नबी आमीना दा लाल नबी आप खाना तनावुल फरमा रहे ने एक प्याले के अंदर सिरका है और जनाब मैं चंद जौ दी रोटियां ने छापे के अंदर मौजूद ने। लजपाल लुकमा तोड़ रहे ने तोड़ के सिरके विच डबो के दिखाई जा रहे ने। हाय हाय तुसी तवज्जो ही नहीं की मैं क्या ये दुल्ला वाला हाथ है दिता है रब दा रिज़्क़ के ओ सदके जावा उस रोटी दे मुकद्दर तो जिस आमिना दे लाल दे हाथ लग गए मेरे नबी दे हाथ लगदे ने लुकमा तोड़दे ने सिरके विच डबोंदे ने फिर खांदे ने। आला हज़रत मुजद्दिद दीन व मिल्लत आशिकां दा इमाम बोलिया तेरी हर अदा पे है जान फिदा तेरी हर अदा पे है जान फिदा तेरी हर अदा ने मजा दिया कोई तुझसा हुआ है न होगा शाह कोई तुझसा हुआ है न होगा शाह कोई तेरी मिसल नहीं खुदा की कसम। फरमान लगे महबूबा तेरे जा महबूब कोई नहीं अल्लाह दी कसम है तेरे ते मैं लजपाल नबी रऊफुर रहीम नबी करीम नबी आप लंगर खा रहे ने खाना तनावुल फरमा रहे ने। हजरत उमैरा बिन्ते मसूद अंसारी रज़ी अल्लाह तआला अन्हा हाथ जोड़ के अर्ज कर दियां ने सोनिया महबूबा दर ते मंगण वालियां आ गईयां ने साइल आ गए ने अगर कुछ मंगिए तो तुसीं अता करोगे। उनकी चौखट हो तो कासा भी पड़ा सजता है उनकी चौखट हो तो कासा भी पड़ा सजता है दर बड़ा हो तो सवाली भी खड़ा सज हज़रत उमैरा बिन्ते मसूद अंसारिया कहन लगियां महबूबा कुछ मंगा ते अता करोगे। लजपाल नबी फरमाया तू मंग अगे होए कि तुसी मंगिया होए ते मैं दिता ना होए। हाय
آمینہ دے لال کو جس نے منگیا جو منگیا جنہ منگیا اپنے عطا کیتا کہنے لگیاں سونیا محبوبہ اگے ودیاں ایک لقمہ چاہیے سبحان اللہ کتنے چاہیے نے بھئی ایک لقمہ محبوب ایک لقمہ دے دے وہ نبی پاک نے روٹی مبارک کھا رہے سن نا کہ ناڑو توڑے ایک لقمہ سرکے میں چلایا تے فرمایا آل اللہ اکبر سبحان اللہ ساری گلاں تقریر وچ کر کے نہیں سمجھائیاں جاندیاں کچھ گلاں اشارے نال بھی ہوندیاں نے تاں مولوی کہندا دیکھو میرے بنے بار بار جدو نبی پاک نے لقمہ توڑ کے سرکے میں ڈبو کے حضرت عمیرہ دے بنے انج بتایا نا حضرت عمیرہ 2 قدم پیچھے ہو گئیاں نبی پاک پوچھ دے نے عمیرہ پہلے مانگدی سے مانگدی سے ہن دینا ہے تے سانگدی ہے تسی نہ بولیا جی پہلے مانگدی سے ہن سانگدی ہے کی گل ہے لقمہ منگیا میں تو لقمہ دیندا پیا حضرت عمیرہ بنت مسعود انصاریہ پتہ کی گل کر لگیاں ہن جویں گل ہے میں تانوں سنانی ہے کہنے لگی آقا اے نہیں اے لینا ہے سبحان اللہ جنہوں سمجھ آئی وہ بولے سبحان اللہ سبحان اللہ دوبارہ سمجھا دیں نہیں سمجھ آئی کچھ بیچارے ہوندے نے سادے بندے حضرت عمیرہ بنت مسعود انصاریہ کہنے لگے یار اوپر جڑا توڑ کے نواں دیندے پے ہو اے نہیں لینا آ جڑا کھادی جا رہے منہ وچ چبا رہے ہو اے لینا ہے اے لقمہ دے وہ نبی پاک نے لقمہ کو جڑا تھوڑا جا تناول فرما لیا سی وہی کٹ کے دے اینج حضرت عمیرہ بنت مسعود انصاریہ نے دے چھڑیا سبحان اللہ ہن گل میرے تے توجہ رکھیا جی ذرا ہن گل کرتے مینوں تے شعر بھی آمن الحمدللہ اللہ لیکن میں بہت شعر نہیں پڑھنے تاکہ ٹائم تھوڑا ہے آپ نے لقمہ بتایا نا جی حضرت عمیرہ بنت مسعود انصاریہ نے پھڑیا ہتھیلی تے رکھیا رکھ کے تے تاک رہیاں تیرا میرا جھوٹا تیرا میرا پتر نہیں کھاندا اللہ اکبر ساڈی تھوک لگی ہوئے کھاندا ہے کوئی مجا لے میں نہ کسی دی لال ڈگدی ہوئے بندے نے تاں روٹی کھانی مکروہ ہو جاندی بھی یار یہ کی سامنے کردا بیٹھا ہے کوئی اینڈ کر دے نا روٹی کھاندا نہ اینڈ کر دے تے بندہ اوتے دب چڑھ جاندی ہے کہ یہ کی کام کر رہا ہے روٹی کھاندے دے سامنے بندہ کو غلط حرکت بھی کرتے ہوئے روٹی چنگی نہیں لگدی وہ لقمہ جدوں منہ واڑا دتا حضرت عمیرہ بنت مسعود انصاریہ نے رکھ کے تک رہیاں آئے صدقے جاواں تیری شان تو تکدیاں جدو لگیاں نا مجھ پان صدقے جاواں تیرا میرا لعاب زحمت ہے آمینہ دے لال دا لعاب رحمت ہے تیرے میرے تھوک دے اندر وبا ہے آمینہ دے لال دے تھوک مبارک دے اندر کائنات واسطے شفا ہے حضرت عمیرہ بنت مسعود انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ نے رکھیا پھر کھان لگے منہ وچ تے دوجیاں پڑھنا ہاتھ پڑھ لیا ہاتھ پھڑیا کہندی کنے کرو آئے اپاں حضرت عمیرہ کہن لگے اپاں پانچاں اچھا پنجے کٹھے رل کے آئیاں وا جی پنجے رل کے آئیاں وا بھن بھینا وا اپاں جی بھینا وا یہ لقمہ تینوں کلی نوں ملیا اللہ اکبر اسی تیرے نال نہیں ہاں تو کلی کیویں کھائیں گی سانوں بھی دے وچوں ہن ذرا توجہ تسی رکھنی اسے گل تے میں گل مکانی ہے وہ چھوٹا جا لقمہ جڑا تیرے تے میرے لجپال نبی نے اپنے دہن منہ مبارک وچوں کڈ کے دتا سی کچھ پہلے ہی بڑا چھوٹا سی تے کچھ ہور اون دے 5 حصے ہو گئے تے کی بنیا ہوئے گا لقمہ منہ وچ بندہ ادا کھادا ہوے تے کتنا پچ جاندا ہے ہن اپنے طرف نہیں لقمے لاندے جے اپنے بل دے ادھی روٹیاں دی لپیٹ کے جانے جائے اے تے نہیں کھاندے سن لجپال نبی دی سنت کیا بات ہے ہن میرے پتہ تسی کتھے ہسنا ہے مولوی جڑا ہمارے نفسیات ہوتا ہے وہ جدوں حضرت عمیرہ بنت مسعود انصاریہ نے کہا اچھا یہ گل ہے ہن لقمہ بھی ادا ادھر لگیا ہے لعاب ہن تھوڑا جہا دیتا ایک بہن نوں تھوڑا دیتا دوسری نوں تھوڑا دیتا تیسری نوں چوتھی نوں تھوڑا جہا بچہ تے آپ کھادا جدوں لیا نہ کھا تے ہن انہاں بہناں دی عمر میرے نبی دی اس لقمے دے او جڑی لقمے دی میں کہ لقمے دے ذرات جڑے پیٹ وچ گئے سن
انہاں دی برکت دے نال اللہ نے ساریاں نو 70 سال عمر عطا فرمائی سبحان اللہ سبحان اللہ ہن ذرا سننا ہے 70 سال ہر بہن دی عمر تے 70 سال دیاں بیبیاں تے گل کرن انج لگے منہ دے وچوں پھل پہ ڈگدے نے خوشبو آون حضرت عمیرہ بنت مسعود انصاری رضی اللہ تعالی عنہ 70 سال دی عمر ہو گئی آپ گل کردیاں نے تے منہ دے وچوں خوشبو آندی ہے او مدینے دیاں نوجوان لڑکیاں ایک دن ہاتھ جوڑ کے عرض کر لگیاں عمیرہ دس کیڑا منجن لاندی ہے او کیڑا ٹوتھ پیسٹ پئی کردی ہے تیرے منہ دے وچوں خوشبوواں بڑی آندیاں اسی مسواکاں کرنے ہیں اسی منجل لانے ہیں اسی ٹوتھ پیسٹ لگانے ہیں حضرت عمیرہ بنت مسعود انصاریاں نو کہن لگیاں بی بی جی اے بڈھے وارے دے اندر کیڑا منجن استعمال کردیاں جے کیڑی مسواک لے کے آندیاں جے منہ دے وچوں خوشبو آندیاں نے آپ فرمان لگیاں اے منجن استعمال نہیں کیتے اے ساری زندگی کوئی منجن نہیں لایا کوئی ٹوتھ پیسٹ استعمال نہیں کیتی بس آمینہ دلال دا لعاب ہوئے چلایا سبحان اللہ سونے نبی دا لعاب لگیا ہے لقمان کھادا سی جس دن دا لقمان کھادا ہے اندر بھی نور ہو گیا باہر بھی نور ہو گیا خوشبوواں ہو گئیاں نے جدوں بھی اسی بول دیاں وہاں ساڈے منہ دے وچوں خوشبوواں آندیاں نے اللہ نے سانو یہ مقام عطا کر چھڑیا کہندیاں نے اے سونے نبی دے اور مقام کسے نوں مل سکدا ہے اے سانو بھی برکتاں حاصل ہو سکدیاں نے کہن لگیاں اے برکتاں اونوں مل سکدیاں نے جنے آمنہ دے لال دی صحبت پائی ہوئے سونے جا سونا ہونا ہی کوئی نہیں گل میں جتوں شروع کی تھی لقد من اللہ فرماتا ہے ایویں جا محبوب میرے کول بھی کوئی نہیں جتوں گل شروع کی تھی اوتھے لیا کہ میں ختم کیا کرنا رب فرماتا ہے میرے کولے بھی ایویں دا محبوب کوئی نہیں میرے نبی پہ فرماتے نے میں بھی آخری نبی ہاں میرے ورگا اور کوئی نہیں اوے صحابہ بھی کہہ رہے ہیں ابو بکر عمر عثمان علی کہہ رہے ہیں ایویں دا آقا کوئی نہیں سیدہ پاک فرما رہی ہیں ایویں دے بابا جان کوئی نہیں حسنین کریمین فرما رہے ہیں ایویں دے نانا جان کوئی نہیں نبی دی صحابیاں کہہ رہی ہیں ایویں دا لجپال کوئی نہیں تے آج 14ویں 15ویں صدی دے اندر 1500 سال بعد 98 چکری جامعہ مسجد اندر بیٹھے میں نکما مولوی بھی کہہ رہا میرے مقتدی بھی کہہ رہے ہیں اس مسجد نو 4 چند لانے والے سجدیاں دے نال اس گھر نو آباد کرنے والے بھی کہہ رہے ہیں او پیارے ابو بکر عمر تسی بھی سچے ہو عثمان علی تسی بھی سچے ہو محبوب خدا بھی سچے انہاں دا خدا بھی سچا حسنین کریمین بھی سچے اسی بھی گواہی دینے ہاں ایویں دا محبوب کائنات دے اندر کوئی نہیں تسی 50 سال نبی دے نال گزارے نے ساڈے کولوں پوچھو اسی 1500 سال بعد آج مسجد اندر بیٹھ کے اعلان کرنے ہاں اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میرے سرکار ہیں ایسا نہیں کوئی جنہ میں زور لیا مطلب سبحان اللہ بولو جیسے میرے سرکار ہیں ویسا نہیں کوئی جیسے میرے سرکار ہیں ویسا نہیں کوئی اب میری نگاہوں میں جچتا پھر میرا علی شاہ فرماتا ہے کوئی مثل نہیں ڈولن دی کوئی مثل نہیں ڈولن جنہ یقینوں پڑے کوئی مثل نہیں ڈولن دی کوئی مثل نہیں کوئی مثل نہیں ڈولن دی چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دی
چپ کر مہر علی اتھے جا نہیں ہو بولن دی سارے پڑھو کوئی مثل نہیں ڈولن دی کوئی مثل نہیں ڈولن دی کوئی مثل نہیں ڈولن دی چپ کر مہر علی مہر علی اتھے جا نہیں بولن دی اللہ دی پاک پاک اللہ پاک میری توڑی حاضری پر فرمائے